جو میرے ور رہے سننا چاہتے ہو تھوڑی جی اللہ دی شان محبت پیار نال سورج چند ستارے تیرے ندیاں نہر کنارے تیرے سورج چند ستارے تیرے ندیاں نہر کنارے تیرے مالک تے مختار خدایا کوجے کملے پیارے تیرے مالک تے مختار خدایا کوجے کملے پیارے تیرے ایتھے اوتھے دوئے جہانی جیندے تیرے مارے تیرے میں کیوں آکھاں میرا میرا توے سب دا سارے تیرے میں کیوں آکھاں میرا میرا میں کیوں آکھاں میرا میرا تویں سب دا سارے تیرے ابراہیم خلیل بھی تیرا اگوی تیری انگارے تیرے ابراہیم خلیل بھی تیرا اگوی تیری انگارے تیرے خبیب نبی دے سولی چڑھ گئے زکریا تیرا آرے تیرے پاک حسین دے ہونٹا یوتے کربل اندر نارے تیرے اللہ اللہ بن جا فقیر تے امیر انہوں من لے مدد و کردہ نصیر انہوں من لے حاکم خمیر تے سبیر انہوں من لے سینے دیا بھیتاں دا خبیر انہوں من لے اے گل سارا سنسار تینو کہندائے غصہ تینو کہندائے تے پیار تینو کہندائے سونے دا صدیقی یار غار تینو کہندائے نالے پہ عمر جرار تینو کہندائے عثمان غنی بار بار تینو کہندائے نالے پیا ہے در قرار تینو کہندائے لگیاں غدیساں دا انبار تینو کہندائے تی پاریاں دا خبار تینو کہندائے حدیث تے قرآن وچ آیا گلہ ساریاں نظمچ جمیل دا پیار تینو کہندائے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین اللہ سونے آجدہ پروگرام بھائی عمر فروغ صاحب ہونا دے بچے دے تکمیل قرآن دے موقع دے اللہ اپنے بارگاہ اندر قبول فرما میرے بھائی جمیل صاحب بھائی زیر صاحب دیگر اس مسجد دے خطیب و امام ہے جتنے ماشاءاللہ بزرگ دوست احباب بیٹھے نے اللہ سب دا آنا بیٹھنا سننا سننا اپنی بارگاہ قبول فرما اللہ جا کے سمن اج خواب اندر کملی والدہ دیدار نصیب فرما اللہ مکہ مدینے دی بار بار زیارت نصیب فرما اللہ سونے صحیح معنی اندر توحید و رسالت کو سمجھنے دی توفیق عطا فرما اللہ سونے صابر ساؤنڈ بہت پیارے اللہ انہاں دی آنا بھی قبول فرمائے سرور سٹی سینٹر اللہ پاک انہاں بھی خوش رکھے سلامت رکھے سب دی دین دی نشر و اشاعت اندر جتنی محنت کردار ہے اللہ اپنی رضا لے قبول فرمائے اللہ زندہ رکھے ایمان چھے اللہ میرے سمیت جنہ دے باپ کوئی نہیں میرے بھائی ذوالفقار صاحب انہاں دے بزرگ ٹر گئے اللہ میرے باپ نہیں اس مجمع چ کئیاں دے باپ نہ ہون گے کئیاں دیا ماما کوئی نہیں کئیاں دے دوئے ہستیاں ٹر گئیاں اللہ قبرانو جنت دی قیاری بنا اللہ سونیا جنہ دے والدین حیات نے خدمتگار بنندی توفیق عطا فرما اللہ سونیا میری طبیعت تھوڑی جی خراب ہے دعا فرماؤ میرے پیانو صاحب اللہ سب نو صحت والی لمبی زندگی عطا فرمائے اللہ ہر بیمار نو شفا عطا فرمائے اللہ زندہ رکھے ایمان تے اللہ موت دیاں بے ہوشیاں اندر کلمہ نصیب فرما دے وصلی اللہ تعالی